پہاڑی زبان میں اپ ڈیٹ سنیے۔ تحریک آزادی کشمیر دے سرکردہ رہنما محمد افضل گورو کو انہاں دے 10ویں یوم شہادت دے اتے اج یاد کیتا جا رہا ہے۔ افضل گورو کو 2013 وچ اج دے دہاڑے دہلی دی بدنام زمانہ تہاڑ جیل وچ تختہ دار دے اتے لٹکا گئے بھارت دی نام نہاد جمہوریت دی بینڈ چڑھایا گیا سا۔ افضل گورو دی فانسی نام نہاد بھارتی جمہوریت دے اتے ایک ایسا سیاہ داغ ہے جس کو کسی بھی صورت وچ دھویا نہیں جا سکدا۔ افضل گورو کو اپنے وطن دی آزادی دے واسطے آواز چاڑنے دی وجہ تھی پھانسی دی تھی۔ انہاں دی یاد وچ اج پورے مقبوضہ جموں کشمیر وچ مکمل ہڑتال ہے، جدکہ 11 فروری کو شہید محمد مقبول بٹ دی یاد وچ بھی مقبوضہ جموں کشمیر وچ ہڑتال دی کال دتی جا چکی ہے۔ کل جماعتی حریت کانفرنس اور دوئی سیاسی و آزادی پسند جماعت نہ سن افضل گورو کو عقیدت تے پھل نچھاور کردیا ہویا آخیا کہ افضل گورو جیسے شہدا سن جدوجہد آزادی کشمیر وچ نوئی روح پھونکی ہے۔ افضل گورو اور دوئے شہدا دی قربانیاں جدوجہد آزادی وچ مصروف کشمیری عوام دے واسطے روشنی دی کرن ہے۔ افضل گورو جیسے شہدا کشمیری عوام دے حقیقی ہیرو ہیں۔ افضل گورو دی پھانسی کو انسانی حقوق دی عالمی تنظیمہ سن عدالتی قتل قرار دیتا ہے، کیونکہ بھارتی سپریم کورٹ شہید افضل گورو دی پھانسی کو بھارتی عوام دے اجتماعی ضمیر کو خوش کرنے دے فیصلے تھی تعبیر کر چکی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی ہن تک لکھاں کشمیریوں کو اپنے پیدائشی حق حق خود ارادیت دا مطالبہ کرنے دی پاداشت وچ شہید کر چکے ہیں۔ مودی سن بے دریغ قتل و غارت گری دا سہارا کہن کے کشمیری عوام دے جذبہ آزادی کو ختم نہیں کیتا جا سکیا اور شہادتاں کشمیری عوام دی بھارتی قبضے دے خلاف جاری تحریک آزادی کشمیر دا لازمی حصہ ہیں۔ کشمیری عوام اپنے شہدا دے خون دے محفوظ ہونے دے ناطے جدوجہد آزادی کو اس دے منطقی انجام تک پہنچانے دے واسطے پرعزم ہے۔ بھارت اور اس دے مددگاراں کو مقبوضہ جموں کشمیر وچ دیوار دے اتے لکھی ہوئی تحریر کو پڑھ کے کشمیری عوام دی جدوجہد آزادی دی حقیقت کو ہن تسلیم کر کے نہ چاہیے۔